جناب ذاکر مدثر نماز۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صل علی نعرہ تکبیر۔ ماشاءاللہ تھوڑے نے کافی آباب تشریف فرما ہو 14 دے خالق کا نام بلند ہے، بلند آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری و نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ سارے مومن اکھاں بند کر کے مخدوم میں اول کی ذات تے صلوات۔ بڑیاں عظیم ہن کربلا دی ماما، حسین دی کسے کمینے کا محتاج سنی ہے کہ میں عرض کیتے بڑیاں عظیم ہن کربلا دی ماما، جنہ دعا دا قانون بدل کے محمد دا دین بچائے۔ بستے ہو کرو سوال ذاکر مولا دا دعا دا قانون کی میں بدل آئے۔ اس سالیاں زمانے دیا ماما اپنی اولاد واسطے دعا مانگ دیا، او میرا کریم اللہ میرے پتر نو لمبی زندگی عطا کر۔ اللہ دی کائنات دے جو واحد کربلا دی مامن جڑیاں دا محرم دیا سر تے قرآن رکھ کے آدیا رہی، او میرا کریم اللہ کل دا دے چڑھے تے ساریاں تو پہلے میرے پتر دی لاش بس دلو علی دیا دھیر کسی دا محتاج نہ ازادر ایوے حق غریبان دے غم میں چروں آیا۔ ازادرو اصغر دی ماں پتر نو چاہی بیٹھی ہولے ہولے آدھی بیٹھی، اصغر ارمان ہی ہو ہے تمہیں 6 مہینے دیں تے میں بھی بیگانی کوف دیاں۔ اصغر بیکھنا جیڑے ویلے دی آئیے نا اکبر دی لاش لیلہ دا سر فخر تو بلندے تے جیڑے ویلے دی آئین قاسم دے ٹکڑے فروا دی کہتے تھکی نہیں پہنتی۔ اصغر میرے کھیر دی لاج رکھے میں وین دے بلکل قریباں۔ ازادر بھاوے ہے نا 6 مہینے دا تے ماں ہی انداز دے نال چاہی کھڑی، جدہ ماں کہنا اصغر میرے کھیر دی لاج رکھے، ماں دے قدمہ لے پاسے چھوٹا جے ہاتھ بدائے، چھوٹے جے لب کھول کے دے اماں تیر کمان نہیں چاہ سکدا، نہیں چاہ سکدا تلوار میرے پہلے قدر تے ٹر آسینو کل ہاشمی چھوڑ مزاراں آدھے اماں جدہ لاش میری ہے برآمد کرنی وچو قبر دیا بدکاراں جدہ تیجی وار شہید تھی وہاں تاں بخشیں بدری داراں۔ ازادروں کے یہ ڈاڈوکھا وین پیتے نہ بدون دی لاڈلی نو یا زمین کربلا حلیے تے جی میں مقتل ٹردان دے نے توڑا زخمی امام پتروں تے بھیران دیاں لاشاں چاہ چاہ کے تھکو یا حسین۔ میرے امام زمین کربلا دے ہاتھ رکھ کے بہ گئے، میرے امام فرما او زمین کربلا تینوں مولا بناون واسطے تما زینب جی بہن لے کے ٹریاں، تیرا جگر کیوں پھٹتا ہے؟ زمین بول کے آدیا مولا اصغر دی ماں روکو ایڈے ڈکھے وین نہ کرے۔ ازادر میرے امام اصغر دی ماں دے خیم میں چایا، میرے امام فرمایا اصغر دی ماں میں حضر قرار دا پتراں میں تیٹو فوجہ جو رستے پڑھا دینا پتر لے کے پیک شاہ ٹورمان پترہ مویا دعا کریں دائی ایک اصغر دا لاکھ اصغر ہو سیا قدمات ہاتھ لاکھ کیا دیئے مولا میرے پتر نو میدان گھن میں جو۔ ازادر میرے امام فرمایا اصغر دی ماں جنگ جو بھاگ دی دیئے انصاف نال 10 مجاہد میدانی میں دن آدھیے مولا اللہ سے انتظار کرو میں پتر میں تیار کر رہا علیہ خیمت کے نہیں
دو چھوٹے چھوٹے چولے پوائے، چھوٹی جی ڈھال، چھوٹی جی تلوار، چھوٹا جی تیر کمان، چھوٹی جی پتر دے ساتھ پگ بنائیے تے پگ بنے دی جاتے شاری اللہ جانے اصغر دی مال کیڑا خیال آیا پتر دے چہرے تے تاتا لہنک آکے نے امام دی ہتھاں تے رکھے میرے امام پتر دے پاس بیٹھا جڑی میرے امام گل کیتی ہو بہن سناواں صحیح اللہ جانے کیویں تیار کریں دی رہی ہے کیڑی سونی پئی لگ دی ہے میرے اصغر نو تاتا لہنک جواب پوچھدا ہی کا گلا اے جو ڈاٹھی گرمی ہے اصغر نو دو چولے کیوں پوائے میاں قدموں تے ہتھ لا کے آدھی مولا حیدر قرار دینو جان دیاں اصغر ترائے پھلے تیر دا پانی پیونا ہے ایک چولے نال میرے پتر نو دفن کراویں جو ریت ڈاڈی گرامے پیا چولا مولا میں گواڑے میں امام فرمایا کہ کرے سے آدھی مولا جدا فجر دا تارا چڑھ سیا ہر ماں پتر چاباسی مائی و چولا چاباسا وین کر کے اکسا میں تھانج داوے لائی ازادر میرے امام پتر نوی انداز نال چایا آگیا میدان جو پتر لے کے اکبر دا بابا اللہ لعنت کرے پسرے ساتھ کمینے تھے اس میرے امام نو آندہ لٹھایا تنزیہ انداز چھس کے آدھایا ویکھو حسین قرآن میں لاگی دیا دایا تنزیہ ہسے حرامیہ تنزیہ انداز چھس کے آدھا پیا ایدی کائی نہیں مننی ہو بے چمک دار دے بھاویں لاکھ قرآن